وَأَتُوبُ عَلَيْهِ التمس دعا بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر الصمد لم یلد ولم یولد ولم یکن له الصمد لم یلد رحمان اللہ رحیم اللہ صدقہ محمد والے محمد عزت و عظمت دا واسطہ کر کے بانیان دا صف عزاوج آیا اپنے دربار چ منظور تے مقبول فرما مظلوم کربلا دے ذکر پاک سے جس مومن موالی نے حصہ پائے مالک اللہ انہاں دی توفیقات اضافہ فرما بہاری خاندان دے رزق عزت اور بخش اضافہ فرما ذکر پاک دا صدقہ کر کے آج دے دن دا صدقہ کر کے میرے اللہ بانیان مجلس دی توفیقات اضافہ فرما اس گھر دے اس خاندان دے جتنے زادار مومن موالی دنیا تو رحلت کر گئے نے جنت الفردوس مقام عطا فرما میرے اللہ جو لوگ بیمار ہیں شفاء کلی عطا فرما خصوصاً آج دے دن دا صدقہ ذکر پاک دا صدقہ کر کے بابا جی افتشاہ صاحب بیمار ہیں مالک اللہ انہوں نے شفاء کلی عطا فرما انہوں دے ویران دے مان سلامت فرما رحمان اللہ رحیم اللہ محمد والے محمد دی عزت و عظمت دا واسطہ کر کے ذکر دا صدقہ کر کے میرے عزیز دے بیمار ہیں مالک اللہ انہوں نے شفاء کلی عطا فرما جو لوگ بے اولادن اولاد نرین عطا فرما جو لوگ تنگ دست نے رزق اضافہ فرما جو لوگ پریشان حالن پریشانیاں دور فرما رحمان اللہ رحیم اللہ شیعان حیدر قرار نو مسجداں آباد کرن دی توفیق عطا فرما قرآن پڑھن دی سمجھن دی حقیقی وارثاں دی پہچان فرما میرے اللہ جو لوگ حج و زیارات دا شوق رکھتے نے پورا فرما خصوصاً مسافر شام دی قبر دی زیارت نصیب فرما میرے اللہ سڑی ہر دعا مستجاب فرما اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت صلوات بلند آواز نال پڑھو جی اللہم صلی علی محمد ایک مہربانی ہو سکتی ہے سردی بھی اج نہیں تے موسم بھی بڑا سونا ہے تھوڑا جا ممبر دے قریب آ جاؤ بہاری صاحب تسی بھی کوشش کرو ذرا ممبر دے قریب ایک ایک قدم جی ذرا مہربانی کرو کوشش کرو مہربانی جناب مہربانی جوئی صاحب بہت شکریہ جناب بسم اللہ جی صلوات بلند آواز نال پڑھو جی اللہم صلی علی محمد و آل مجلس دی مقبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو جی اللہم صلی علی اجازت جی ذکر پاک شروع کریے ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للمنافقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات بے نیاز بادشاہ توڑا اس پاک آزاج ایک ایک قدم چل کے آیا منظور تے مقبول فرماؤ او گھر
او شہر او بستیاں ہمیشہ آباد تے شاد رہن جتھا محمد والے محمد دا ذکر پاک ہوندا ہے۔ ذکر دا صدقہ بانیان مجلس دی زندگی دراز فرما۔ میرے اللہ بہاری خاندان دے رزق عزت اور بخش اضافہ فرما۔ معصومین دی عزت و عظمت دا صدقہ کر کے 1.25 لاکھ نبیاں دی محنت دا صدقہ 72 شہداء دا صدقہ کر کے بابا جی افتر شاہ صاحب بیمار ہیں، مالک اللہ انہوں نے شفاء کلی عطا فرما، انہوں دے ویران دے مان سلامت فرما، حاضرین محفل دی ہر دعا مستجاب فرما۔ صلوات بلند آواز نال پڑھو جی، اللہم صلی علی ام الحسنین بی بی، ملکہ جنت بی بی، محور عصمت طہارت بی بی، مرکز صداقت بی بی دی ذات بلند آواز نال صلوات پڑھو جی، اللہم صلی علی۔ میرے نہایتی واجب القدر شیعہ سنی میرا تشریف فرماؤ، جناب دی اجازت ہے تو جملے فضیلت آل محمد جناب تک پہنچا۔ 8 شوال 557 عیسوی اللہ نے جناب خیولت دے گھر ایک دھی عطا کی تھی۔ جو صاحب جس ویلے بی بی دنیا تے آئے، سرکار اعلان کر کے فرمایا خبردار کوئی بندہ ملت ابراہیم دے خلاف گل نہ کرے، کیوں میری غیرت دی پہچان دنیا تے آ گئی ہے۔ مہربانی جی، مہربانی بہت شکریہ جناب فرم، کیوں جو میری غیرت دی پہچان دنیا تے آ گئی۔ جدہ بی بی پاک دنیا تے آئے، نام رکھیا جناب خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ۔ بلند آواز نال صلوات پڑھو جی، اللہم صلی علی۔ کون ختیجہ؟ بنتے ہیں نبی جس سے وہ بات ختیجہ ہے۔ مہربانی جی پیر بہاری جی، بنتے ہیں نبی جس سے وہ بات ختیجہ ہے، دن جس سے نکلتا ہے وہ رات ختیجہ ہے۔ مہربانی جی زندگی دراز ہوئے۔ بنتے ہیں نبی جس سے وہ بات ختیجہ ہے، دن جس سے نکلتا ہے وہ رات ختیجہ ہے۔ تھاما ہے جو عصمت نے وہ ہاتھ ختیجہ کا، عصمت کا احساسہ ہے سامان ختیجہ کا۔ مہربانی جی زندگی دراز ہوئے تھوڑی، کیا بات ہے جی، کیا روحانیت، مالک تو نظر بات تو محفوظ فرما دے۔ پہلا سال، دوسرا سال، 7ویں سال اچ قدم رکھیا، سرکار نے ایو جیاں معلم بیبیاں منگوائیاں جڑیاں جولی جی بٹھا کے دستیاں رہیاں، حیا کتھے، بے حیائی کتھے، وفا کتھے، بے وفائی کتھے، مرد دے عورت دے حقوق کیا ہیں، عورت دے مرد دے حقوق کیا ہیں۔ 9ویں سال جی قدم رکھیا، سرکار تجارت دی خاطر گئے، سرکار نے غلام خریدا جدا نام لکھیا تاریخ جناب میسرہ، گھر دے اندر آئے، فرمایا میری دی تینو اللہ نے اتنا عطا کیتا ہے کہ تیریاں 7 پشتاں کھاندیاں رہن مک نہیں سکدا، اگر ہوئے تجارت دا شوق میسرہ جیسا نیک غلام تیرے کولے، تو گھر بہ جائیں میسرہ تجارت کرتا راسی۔ مہربانی جی وقت گزرتا رہا جی، بسم اللہ کرام، وقت گزرتا رہا، دو جہانہ دے والی جو سب گھر بیٹھے ہیں، سرکار ابو طالب علیہ السلام دی پہیے نگاہ، فرمایا محمد پریشان کیوں ہوئے؟ فرمایا چچا پریشان اس گل تو ہاں کہ پیو دا پیار نصیب نہیں ہویا، ماں ہائی چند دن فقط ایک دادا ہائی وہ بھی دنیا تو ٹر گئی، پریشان اس گل تو میں محمد دی حفاظت کون کرسی، میں محمد دی پرورش کون کرسی؟ پریشانی دے بہت ساڑھے کے فرمایا میرے ہوندیاں پریشان کیوں ہو گئے؟ میں ابو طالب تیری حفاظت اس انداز دے نال کرساں، پرورش اس انداز دے نال کرساں، پورے عرب دے وچ تیرے علم دی شہرت مشہور ہو جاسی۔ مہربانی جی بزرگاں دی خیر ہوئے، مل گئی دعا بھئی عزاداراں دی خیر، پورے عرب وچ تیرے علم دی شہرت بابا جی مشہور ہو جاسی۔ وقت گزردا رہیا، سن بلوغت وچ پاک مخدومہ نے قدم رکھیا، لوگاں دے خط آنے شروع ہو گئے۔ جناب میسرہ دی پہیے نگاہ، فرمایا بی بی شادی دے تساں کرنی ہے، خطاں دا ڈھیر لگے، بہت ہی پیارا جملہ، اس جملے تو ابتدا کرنا چاہ رہے، شادی دے تساں کرنی ہے، انہاں دے وچوں خط چاہو۔ ملکۃ العرب بی بی فرمایا چاچا انہاں خطاں دے وچ خط موجود ہی نہیں جس خط دی مینوں انتظار ہے۔ تواڈیاں زندگیاں بھائی، تواڈیاں زندگیاں ہونا بھائی، عزاداراں دیاں نسلاں آباد، مل گئی دو حیدری، مل گئی دو آجی، سلام ہے تواڈی عزت و عظمت نو، کیا کہنے جی بسم اللہ۔ فرمایا چاچے نہ خطاں دے وچوں خط موجود ہی نہیں،
جس خط دی مینوں انتظار ہے، ان خطاں دے وچ جو خط موجود ہی نہیں جس خط دی مینوں انتظار ہے۔ ایک دن جناب میسرہ دی پئی نگاہ ملکۃ العرب بی بی خط پڑھ رہے، جناب میسرہ دی پئی نگاہ بی بی خیر تا ہے، فرمایا چاچا فلاں بندے نو جان دیو؟ جی بی بی جاننا، ذرا تعارف تے کراؤ۔ فرمایا اتنے اٹھان دا مالک، اتنی جائیداد دا مالک، اتنے ہیرے اور جواہرات دا مالک۔ بی بی فرمایا زر مال دولت نہیں، مینوں کردار دسا۔ زر مال دولت نہیں، مینوں کردار دسا۔ بی بی رازان بھی ہے، یتیمہ تے ظلم کردہ ہے، حق غاصب ہے۔ ملکۃ العرب بی بی فرمایا چاچا پھر میرے ہاتھ دی توہین ہے، اپنے ہاتھ دے نال لکھ میں ملکۃ العرب بی بی نو زر مال دولت نہیں کردار دی ضرورت ہے۔ توڑیاں زندگی مہربانی جی پھر جی مہربانی، میں ملکۃ العرب بی بی نو زر مال دولت نہیں کردار دی ضرورت ہے، زر مال دولت نہیں۔ جڑے ویلے پیغام پہنچے سرکار کو، سرکار نے خط لکھیا میرے کو یتیم بھتیجا جدا نام محمد، جدا علم دی شہرت پورے عرب وچ مشہور ہے، جس گلی جس بازار وچ جائے دور دور تک خوشبو جاندی۔ سب تو وڈی خصوصیت اگر کڑوے خوہ دے وچ اپنی لہب دہن چ سٹن، کڑوے خوہ دا پانی مٹھا ہو جاندا ہے۔ مہربانی جی مہربانی جی تہاڈی خیر ہوئے۔ سب تو وڈی خصوصیت ہے جو جی اگر کڑوے خوہ دے وچ اپنی لہب دہن چ سٹن، کڑوے خوہ دا پانی مٹھا ہو جاندا۔ ملکۃ العرب بی بی دے ہاتھ تے ہاتھ آئے، بی بی ہاتھ پڑھ رہے تے مسکرا بھی رہے۔ جناب میسرہ دی پئی نگاہ فرمائے بی بی خیر تا ہے؟ فرمایا چاچا محمد نو جان دے ہو؟ جی بی بی میں جاندا، ذرا تعارف تے کراؤ۔ فرمایا نہ رازان ہے، نہ یتیمہ تے ظلم کر دے، نہ حق غاصب ہے۔ ملکۃ العرب بی بی فرمایا چاچا ہو ڈسا۔ اس ویلے پئی نگاہ فرمایا اس تو وڈا تعارف کرا سکدا نہیں، آسمان تے اللہ تے زمین تے محمد۔ مرضیاں لے بھائی مہربانی بھائی تہاڈی خیر ہوئے جی مہربانی جی مہربانی زندگی دراز ہوئے۔ فرمایا اس تو وڈا تعارف ہے ہی کو نہیں، آسمان تے اللہ تے زمین تے محمد۔ جملہ پھر دہرا رہے ہیں، آسمان تے اللہ زمین تے محمد۔ پیغام بجائے جناب ابو طالب علیہ السلام نوکر نو نالے جناب حلت دی حویلی چاہے، نوکر نو سام نکلوئے، نوکر باہر نکلے۔ فرمایا دس مکے تو دو مہمان آئے۔ نوکر دیکھیں دے سرکار اپنے آپ نو مہمان ظاہر کیتا جی۔ سرکار فرمایا اپنی وڈیائی بیان کرنا شریفاں دا کام نہیں۔ نوکر خاص کیے کنیز خاص دے کول، کنیز خاص کیے بی بی پاک دے کول۔ بی بی تواڈے دروازے تے او آیا کھڑا ہے جڑا بغیر رحمان دے کدی کسے دروازے تے جھکیا ہی نہیں۔ زندگیاں بھائی زندگی دراز حیدری مہربانی جی مہربانی جی مہربانی جی۔ زندگی جڑا بغیر رحمان دے کدی کسے دروازے تے جھکیا ہی نہیں۔ سرکار نے تعارف کرایا میرا ایک یتیم بھتیجا جدا نام ہے محمد، جدا علم دی شہرت پورے عرب وچ مشہور ہے، جس گلی جس بازار وچ جائے دور دور تک خوشبو جاندی۔ سب تو وڈی خصوصیت اگر کڑوے خوہ دے وچ اپنی لہب دہن چ سٹن، کڑوے خوہ دا پانی مٹھا ہو جاندا ہے۔ کڑوے بسم اللہ کرا، کڑوے خوہ دا پانی مٹھا ہو جاندا ہے۔ لو جی رشتہ طے ہو گیا، چڑھ پیا دن جس دن واسطے کائنات تے رہن والی مخلوق نو انتظار ہے۔ مہربانی جی اندے تے لفظ نے قدردان لوگ جملہ پھر دہرا رہے ہیں، چڑھ پہ بسم اللہ کران جی۔ چڑھ پیا دن جس دن واسطے کائنات تے رہن والی پوری مخلوق نو انتظار ہے۔ حضرت محمد مصطفیٰ حضرت ابراہیم علیہ السلام دا لباس زیب تن کر کے اپنے 9 چچیاں دے جھرمٹ وچ سرکار نے جڑنا شروع کیتا۔ محمدی ترانے جی مہربانی، حوراں خوش، ملائکہ خوش، انبیاء خوش۔ جناب حلت دی حویلی دے وچ آئے حویلی منظر دسنا چاہنا تواڈی جس جملے واسطے محنت کرے۔ جناب حلت دی حویلی دا منظر کی ہو جائے، کوئی نبی فنوس پہ لاندا ہے، کوئی نبی دسترخوان پہ لاندا ہے۔ لاہور لے تواڈی مرضی ہے مہربانی بھائی مہربانی نہیں۔ ایک جملہ سیدہ تواڈی نگری دا مہمان، ضروری نہیں کہ بندہ 50,000 لے تاں ہی بڑا ذاکر ہوتا ہے۔ کوئی بھی بندہ محنت کرتا ہے چاہے چھوٹا ہے بڑا ہے، سید امتی ہے، کوشش کریا کرو دعات نہیں دعا تے مل سکتی کہ نہیں مل سکتی؟ مہربانی ہے تواڈے روح اگر تسکین آپ سب پہنچے نا پیر بہاری پھر دعا تے بندی نہ فرمائی۔ کوئی نبی فنوس پہ لاندا ہے، کوئی نبی دسترخوان پہ لاندا ہے، ممبر صادقی ممبر تے کرسی، سرکار محمد مصطفیٰ بیٹھے، حوراں ہوش، ملائکہ ہوش، انبیاء ہوش۔ اس ویلے جبرائیل سیرہ لے کے آئے، سیرے دیاں کئی ہزار لڑیاں، ہر لڑی دی کو کئی ہزار کلیاں، کہیں کلی تے لکھے المکی، کہیں تے لکھے تو بول یا نہ بول تیری اپنی مرضی۔ مہربانی بھائی مہربانی جی مل گئی دعا۔
अदादारां दी खैर होवे। कहीं कली ते लिखे अल मक्की, कहीं ते लिखे अल मदनी, और सिरे दे ताज ते लिखे कुन नबीयों व आदमों बैन अल माए वती। जिंदगी दराज होवे जी। मैं बिस्मिल्लाह करा जी, मैं बिस्मिल्लाह करा जी, मैं बिस्मिल्लाह करा जी। या अली बिस्मिल्लाह कर। इजाजत है वो जी। साडा फखर, साडा मान, जिन्हां दी दुआ दा सदका, मेरे वड्डे वीर, इन्हां दी मुहब्बत, खसूसन आई दी मजलिस का शुक्रगुजार है इन्हां दा कि इन्हां टाइम कढ़िया पीर बहारी दे कोल आए। बस खत्म। मालक दी जात इन्हां दा साया सर ते कायम ते दायम रखे। अल्लाह दी कायनात रहने वाली पूरी मखलूक खुश, सरकार मोहम्मद मुस्तफ़ा परेशान। सरकार अबू तालिब अलैहिस्सलाम कोल आए ने फरमाया मोहम्मद आज भी परेशान है। फरमाया चाचा परेशान इस गल तो हाँ कि मैं मोहम्मद का निकाह कौन पढ़ सी। मेहरबानी भाई, मेहरबानी भाई, मेहरबानी, थोड़ी जिंदगी दराज हो जी। बिस्मिल्लाह कर, मैं बिस्मिल्लाह कर। मैं मोहम्मद का बिस्मिल्लाह कर, मैं मोहम्मद का निकाह कौन पढ़ सी। फरमाया मेरे होंदे परेशान हो गई, मैं अबू तालिब तेरा निकाह पढ़ सी। खुतबा शुरू होया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी, कुरान अजा नाज़िल नहीं होया, नबी अजा नबूवत का ऐलान नहीं किया। और दुनिया का मुसलमान जी हस्ती कुरान आवन तो पहले कुरान पढ़ती हो साहिब ईमान नहीं हो सकती। मेहरबानी भाई, मेहरबानी भाई, मेहरबानी जी, मेहरबानी जी, थोड़ी जिंदगी दराज हो जी। मेहरबानी फरमा। डोली बादशाह के घर आई, वक्त गुजरता रहा। 20 जमादी उल सानी पाक मखदूमा का ज़हूर होया। सल्ले अला मुहम्मद वाले नाम रखिया जनाब फातिमा तो ज़हरा सलामुल्लाह अलैहा। पाक मखदूमा के लकब तो बहुत ज़्यादा ने, लेकिन 2 लकब दस के 2 जुमले मुसाहिब और मिम्बर बुजुर्गों के हवाले। पहला लकब मेरी सैन का ज़हरा। ज़हरा उस चिराग हदायत को आखे जाते जिहड़ा अचानक जले तो अपने जलन के नाल 7 आसमानां ते 7 ज़मीनां नूं मनवर कर दे। मेहरबानी जी, जी। दूसरा लकब मेरी पाक मखदूमा का बतूल। बतूल उस बीबी नूं आख्या गया जिंदी जिंदगी का कोई लम्हा इबादत तो बगैर ना हो। साल का कोई महीना, महीने का कोई हफ्ता, हफ्ते का कोई दिन, दिन का कोई घंटा, घंटे का कोई मिनट, मिनट का कोई सैकंड भी इबादत तो बगैर ना होवे उस बीबी नूं बतूल आख्या जी। बस जिंदगी बाकी, मुलाकात बाकी। फिर अगर दुनिया पैगंबर दे बाद मेरे मुर्शिद अली दी इज्जत और अजमत नूं पहचान जांदी तां अली दियां धीआं दे वैन करबला दे जंगलां फिर बहारी का हुक्म मिले कि उस मासूमां दे वैन सुनाओ जिदी जिंदगी थोड़ी तो दुख ज्यादा। मैं बिस्मिल्लाह तकलीफां ज्यादा। जिहड़ी इब्ने ज़ियाद दे दरबार च रो रो के आंदी पुफी अम्मा मैं थक पई हाँ, पुफी अम्मा मेरा गल जख्मी, मेरा पैर जख्मी। लाहौर वाले एक दिन अचानक मेरी सैन ने रोना शुरू किया। पुफियाँ चाहे भी चुप नहीं कीते, माँ चाहे भी चुप नहीं कीते, चाचे चाहे चुप नहीं कीते। शरीफ औलाद वाले तशरीफ फरमाओ जिहड़े वेले प्यो धी नूं जो हिसाब चाहता है धी दा मूँह चूमदा है। बाबा जी वालां ते वो साडे दा है। अल्लाह जाने किहड़ा राज है जिहड़े वेले मेरे मुर्शद ने धी नूं चाहे मासूमां दे कन चूमे ने। मरहबा मरहबा। जिंदगी दा राज होवे इंशाअल्लाह अपने दुखों ते कोई बिस्मिल्लाह करना। बाबे दे सीने दे नाल लग के सम गई मेरी सैन। वक्त गुजरदा रहा। 28 रजब दी दीगर नाने दी उम्मत ने वतन छुड़ाया मासूमां नाल। 2 मुहर्रम नूं करबला मासूमां नाल। दा मुहर्रम दा दिन छड़े बागे बतूल ते लोटी पई मासूमां डिठी। सारे नूं मिल के जेड़े वेले मेरे इमाम तुरन लगे प्यू ते धी दा बाबा जी जग तो वखरा रिश्ता होंदा है। निके निके हाथ बन के फरमाया बाबा तुसां टुर वजना है। बाबा मेरे हिस्से च केड़ी शै है? बाबा अकबर नूं बरछी मिली है, असगर नूं तीर मिले, सुगरा नूं वछोड़ा मिले, कुबरा नूं रणापा मिले। बाबा मेरे हिस्से च केड़ी शै है?
کربلا دے ٹبیاں جو اس ویلے دی دے والاں دے بہت ساڑے کے فرمایا میری دی تیرے حصے دی یتیمی صدقے صدقے مرحبا مرحبا نکے نکے تب دی ریچ نکے نکے ہاتھ بان کے فرمایا بابا یتیم کہ کو آن دن رو رو کے فرمایا نہ آپ رو نہ منو رو یتیم آن دنیوں کو بچڑا جندہ جگتے کوئی نہ ہوئے صدقے جاواں کستا رہا بابا قاتل دیا منتاں کر دیری نہ مار میرا تس بابا یارہ محرم دا دن چھڑے جڑے وے محمل تیار ہو ان کبھی نہ کولا کہندے سجاد تیری بہن بابے دے محمل تو اٹھ دی نہیں جی آنکھیں تے میں اٹھاواں سید فرمائے تیری جرت نہیں کولا ان فرمائے مسوماں پپیاں شام پیاں ویندین بی بی نہیں بولے فرمائے میں برا بن کے نہیں میں امام بن کے حکم دے رہی ہوں فرمائے میں اپنے انو چھوڑ کے نہیں جا سکتی آوازیں یہ جنگل بھی آبانے تو کلی آوازیں اس سامنے جڑا راہ پہ جاندے عرب دا دستور ہے تو کوئی قافلہ گزر سی کسے کچھ منگنا ہوئے نو متھے تے ہاتھ رکھتا ہے جدہ قافلہ گزر سی میں متھے تے ہاتھ رکھ ساں پوچھ سن تو کون ہے میں اکساں پہلے تساں ڈساؤ تساں کون ہو وہ اکساں مسیح مسلمان ہاں میں اکساں کلمہ سناؤ جڑے ویلے وہ اکساں نا محمد رسول اللہ میں اکساں او سے محمد دا تسا پتر بے گورو کفر صدقے صدقے آرکھ دا وضو ہو گیا بسم اللہ کران جولی پھلاو کریے وین میں بسم اللہ کران فرمایا میں تیرے نال وعدہ کردہ اوکے تے باوے سوکے سفر زندان ہو ملے جاندی چھت کوئی نہیں دو سوال لاہورہ لے کیتے نے بہن نے براد نال او بہن دی شکل توڑیاں جھولیاں جا کے ممبر بزرگاں دے حوالے پہلا سوال کیتے فرمائے سجاد برا اگر کوئی زندان خانے چ مر جائے انہوں غسل کفن کون دیں دائے رو رو کے فرمائے یزید دیاں مقرر کردہ عورتاں دے دیا نکے نکے حد بن کے فرمائے میں پنیاں امامہ دی رشتہ داراں اگر میری موت آگئی منو اسے میلے چولے دے نال دفنا چھوڑی صدقے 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 میں بسم اللہ کرا فرمایا دوجہ سوال فرمایا ماں پیو تو بعد وڈی اولاد کہن دی جاتے ہوں دی آوازی ماں پیو دی جاتے نکی اولاد فرمایا دیاں پتران دی جاتے فرمایا جس دن دا میرا بابا مارے گئے نبی کسے دی کر کے نہیں بلایا مہربانی کر دوں آج پیو بان میں دی وین بلاند ہوئے یہ جملہ جس جملے واسطے محنت کر رہی حرک دا وضو ہے اس ویلے وین بلاند ہوئے عالیہ دی آواز ہے مسومہ میرے قریبا جداں قریبا انہیں مسومہ میں تینوں ایک کہانی سناواں والاں تے بہت سا دے کے فرمائے مسومہ ایک بادشاہ جڑا وطن تے سونا وسدا اچانک وہ دی ریت نے وطن چھوڑایا یہاں دے نال انہیں آج ڈیرہ آئے جنگل چ ریت پچھا کر دی ہوتے آ گئی بادشاہ دے سامنے ہوندے پتر برا بتیجے مارے گئے آخر اس کمینی ریت نے بادشاہ نو ہی مارے جلدی دے نال جولی چھوڑی ماں بادشاہ دے بعد او دیاں بہناں تے دیاں کھن گئیاں جکے جلے نال فرمایا اونا ہاتھ رسیاں پائیاں رسیاں دا نام آئے ڈیکنے بابا دھی رول گئی آئی ایڈے درد نال وین کیتا ہے ویلے کمینہ کولا دے ڈیکنے میرا نوکری تو جواب آندے کیوں تنہا وداوان دے نہیں قید خانے دے وچ کوئی قید نہیں جڑی آدرات ویلے اٹھ کے وین کریں دی اندھا جلدی کرو سجاد نو بلاؤ کڑیاں گونج کے اٹھے ٹورن لگے لیکن بلائی فرمائے یزید بلائی جلدی دے نال کولا انہیں ڈیکیا نے تیرے قید خانے دے ویچ کوئی قید نے جڑی آدرات ویلے اٹھ کے وین کریں دی سیدان لے میری پوپی ہو سی جڑیاں دی میرے بجدے گوڑے تو لانا لویر بہن رول گئی ڈیکیاں دے نہیں سیدان لے ود اکبر دی ماں ہو سی جڑیاں دے منو تیرا لاندی ماس نہیں بول دی ڈیکیاں دے نہیں سیدان لے ود اصغر دی ماں ہو سی جڑیاں دی اصغر منو تیرا جاگن نہیں بول دا اے آندے نہیں سیدان لے وقت معصوم آؤ سی جڑی رو رو گیا نہیں بابا دی رول گئی آئی ایک کمینان دائیو مستورے تیری کی لگ دیئے فرمائے میرے بابے دے سینے دا طویز رون دی کیوں ہے بڑے دن لوگے بابے دا سار نہیں ویک
مینو میرے بابے دا سر دے چھوڑ میں تیرے نال وعدہ کریں نا آج تو بعد میری بہن نہ رو سی جو صاحب جس جملے واسطے محنت کر رہے ہوں ویلے سر ملے ٹورنا شروع کی دے لازے دے بعد پہیے نگاہ فرمائے سجاد روت میری آئی داڑی تیری سفید ہو گئی ہے ڈیکیاں لیں بابا مینو وہ ویلا نہیں بھلا جدہ شام غریباں میرا سر سجدے جائی بہن مونڈا لا کے فرمائے جاگ بہنی داداج صدقے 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 آخری جملہ جی بسم اللہ کرا جلدی دے نال ہوتے آئے نے جتے آنے وین بلان دوئے فرمائے مسومہ گن گئی آوازی مدت دے بعد سام گئی ہوتے آئے جتے 4 سالہ دی مسومہ مٹی دے ستی ہوئی مون دے نال مولا کے فرمائے جاگ بابا ملن آگئی جلدی دے نال میری سین دی پہیے نگاہ ڈیکیا نے کتے میرا تدسا بابا کتے میرا غریب بابا اس ویلے سر ہتھاں دے آئے ڈیکیا نے سجاد برا مہربانی کر کانڈ کر میں بابے دے نال 2 گلاں کرنیاں لے اس ویلے پیو دی دھاڑی تے وہ سا ڈیکھ رو رو کے فرمائے دی رول گئی ہائی ویچ جنگلاں دے تے اس مدداں پاک نگینہ ملو چھوٹی قیداں اس ویلے فرمائے بابا ایک دکھے جڑا منو ہن تک نہیں بولیا آواز آئی میری دی ڈسا کیڑا دکھے رو رو کے فرمائے علی اکبر دی جاگیر دے وچا تے منو شمانگار تماچے انج نہیں اس ویلے ہتھاں دے چاہے فرمائے بابا تو کریم ابن کریم ہے تو لجپال پیو دا پترے بابا منت لا اور کسے نو معاف کریں یا نہ کریں پر شمر نو معاف نہ کریں آواز آئی میری دی ڈسا کیوں معاف نہ کراں رو رو کے فرمائے ایک دن دے وچ انہیں 3 باری تے ملوں سکاں تماچے اے ماں جی کرا میں بسم اللہ کرا رو رو کے فرمائے ایک دن دے وچ انہیں 3 باری تے ملوں سکاں آت تماچے اے مارے میں لاش ترینو اس ویلے سید فرمائے میری دی میں جان دا نانے دی امت نے تیرے تے بڑے ظلم کی تیلے فرمائے ہر ظلم دا گواہ موجود ہے فرمائے پپیاں گواہ نہیں بابا باکر گواہی نہیں بابا سجاد گواہی نہیں بابا او میری دی ڈساؤ کیڑا گواہ ہے رو رو کے فرمائے رخصار